جی میں ایندی چھان تلے آج کٹھے بیٹھو قیامت علی وار محمد نبی دے شفاعت علی جھنڈے دے تلے میں کٹھے ہوں سونے نبی دے جامع کوثر تے میں کٹھے ہوں در رجتے سبحان اللہ سونے نبی دا صحابی نماز پڑھدا کھڑے دشمن نے حملہ کر دیتے یار نے تسلی دے نال اپنے رب نال گالی کیتے او فاضل پروالو اللہ سونے نال گالی کیتیاں کرو اللہ گالی کریں داوی ہے تے گالی دا جواب دے دے ان ربی لسمیع الدعاء اور اے مقام تے فرمائے قال ربکم ادعونی استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جہنم داخرین اللہ دی کاوڑ تے کو دساواں اللہ دی ناراضگی تے کو دساواں اللہ دا جلال تے کو دساواں اللہ کبڑی دا کے رگال تو پے اللہ ناراض کے رگال تو تھیندا پے اللہ سونے نے سورت نا سورت مومن ہے 24 سپارہ ہے اللہ سونے فرمائے ان الذين يستكبرون عن عبادتي جیرے لوگ آ کر کریں دن میں کنو نہیں منگ دے میں کنو دعا نہیں منگ دے میرے نا رابطہ نہیں کرے دے میرے اگو جھولی نہیں جھلے دے میرے اگو ہاتھ نہیں جھلے دے اللہ سونے فرمائے ان الذین یستکبرون اجر تکبر اختیار کریں دن ان عبادتی میں کنو منگن واسطے میری عبادت کنو میری دعا کنو میرے اگو آمن واسطے جھکن واسطے لا ریب منن واسطے جیرے لوگ تکبر کریں دن سیدخلون جہنم داخرین میں چاہتے منہ دے بل منہ جہنم دے وچا سٹے سا اللہ کو اگر کاوڑے تئیں شیط ہوئے اگر روپے دی حاجت تھی وے ون منگ دی پانی دی حاجت تھی وے وارا ون منگ دی اگر تے کو ٹکے دی حاجت تھی وے ٹورتے ویں دی لیکن جیرا حاجتیں دا مالک ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر جیرا حاجتیں دا مالک ہے جیرا خزانے دا مالک ہے جیرا پانی دا مالک ہے جیرا زمین و زمان دا مالک ہے جیرا مکین و مکان دا مالک ہے اون کنو منگدہ نیوی اون دنا رابطہ نیوی کریں دا اتنا سکے پیوں ماں انتظار نہیں کریں دے جتنی محمد رب تیری میری انتظار کریں دے اتنا پیوں ماں بھی آسرہ نہیں کریں دے جتنا محمد رب تیرا میرا آسرہ کربان دے کتابیں دے وچے فجر ویلے جیندے ویلے تو اٹھ دی تو اپنے کپڑے تیار کریں دی تو غسل کریں دی تو تیاری کریں دی تو خوشبو لیں دی اللہ سونے کو پتہ ہے او تا مالک الملک ہے کہ تیرا ارادہ کیا ہے آج تیرا کم کیا ہے آج تیری مصروفیت کیا ہے لیکن ایدے باوجود بھی فرشتے کو آدے اے تیاری اتوستے کریں دا پہ میں کو ملتے ویسی تیاری اتوستے کریں دا پہ میں کو دعا منگتے ویسی تیاری اتوستے کریں دا پہ میں کو سجدے کرتے ویسی تیاری اتوستے کریں دا پہ آج میں دینا رابطہ بحال کرتے ویسی پرانے گناہیں تو معافی منگتے ویسی اگو بچن دی کوشش کرے سی توبہ کرے سی اللہ انتظار چے سیٹ صاحب اپنی سواری تے سوار تھی گن اگو آگئی ہے مسجد عمر فروغ اگو آگئی ہے مسجد استاد الہی بس حاکی صاحب علی اللہ صحیح ڈٹھے اے بندہ اندھا پہ ہونے آیا لیکن اے اکھی نوٹیں جتا پور دے چتڑیں دے اللہ فرمائے آدم دے پتراوتے گھاٹے دا سودا کیتی میں جو تیری انتظار چھامی دنیا دا رواج ہے اگر سردار کنے ونجے ووٹ منگ دے اگر کہیں دے کنے ونجے نوٹ منگ دے لیکن واحد وحدہ لا شریک ہے نہ نوٹ منگے نہ ووٹ منگے بلکہ خالی دامن کوئی بھر دے وے بلکہ رولے ہوئے کو آباد کر دے وے بلکہ پیاسے دی تاستے ترے کو ختم کر دے وے اللہ سونا انتظار کا کریں دے جو ہونے خان صاحب میرے پاس ہے لیکن خان صاحب کانڈ کیتے گئے نا اللہ سونے فرمائے اے میرے دہدہ کہنی قد افلح المؤمنون میرے دہدہ او ہوئے جیرا مومن ہے اللہ مومن کے قوہ دینا اللہ صحیح نے قرآن دے وچ فرق نسا دیتے 26 سپارے دے وچ فرق نسا دیتے ایک کے مسلمان جیرا کلمہ پڑھ دے کلمہ پڑھن دے بعد والا مسیت دا سوہا کہنی نماز دا سوہا کہنی زکاة دا سوہا کہنی حج دا سوہا کہنی اللہ دے حکم دا سوہا کہنی نماز دے قرآن دا سوہا کہنی اللہ سونے فرمائے اے ہے مسلمان اے میرے دہدہ کہنی میں کو ایدی ضرورت بالکل کہنی کیا ہے مومن اون کو آدن جرا حسین علی کار اپنے 72 کو ہاں چھوڑے والا بھی آکے مولا اگر بے بچڑے ہوں دے تیرے ناتے قربان کر دے وہاں مومن اون کو آدن جرا صدیق اکبر علی کار گھر دا گھر محمد دے ناتے قربان کر دے رے اون کو مومن
مومن آدن اللہ سونے فرمائے میرے دادا اوہ ہے جرا مومن ہے میں ان کو آہر مہینے دی ظہر کو سدا دے بھجدہ آوے میں ان کو سخت سردے دی پہد مہینے دی فجر کو سدا او بھجدہ آوے اللہ سونے فرمائے مسلمان مر جو پوے میں کو کوئی پرواہ کہنی مومن آدمی میرے کاغذیں دے وچ پاس ہے مومن او ہے جنی وفات تے زمین بھی رو دی ہے جنی وفات تے آسمان بھی رو دے مومن او ہے جن دے واسطے جنگل دے درندے بھی دعا کریں مومن او ہے جن دے واسطے حشرات الارض بھی دعا کریں مومن او ہے جن دے واسطے اللہ دی کل کائنات دعا کرے ایک واسطے عزیز دوستو ساکو بھی مومن بڑھنا چاہیے ساکو بھی مومن بڑھنا چاہیے اللہ سیاں اگر اسا مومن بڑھنا چاہوں اسا کیا کروں اللہ سونے فرمائے ایک مومن او ہے جن دے کاغذیں چ نماز ہے کہنا ایک مومن او ہے جن دے کاغذیں دے وچ جن دی شریعت چ روزہ ہے کہنا ایک مومن او ہے جڑا عہدہ اپنے آپ کو مومن ہے لیکن قرآن کو کن کیتی کھڑے اللہ فرمائے مومن او ہے جڑا ظہر دی نماز دا ٹائم ہوئے گرمی دا وقت ہوئے داہ محرم ہوئے دشمن سامنے ہوئے سجدہ قضا نہ تھیوے این کو مومن آدن مومن اون کو آدن حضرت امام حسین دی شہادت عصر دی نماز دے وچ تھئیے لیکن جن فقے تے فرقے دے وچ عصر ہوئے نا او مومن کدی نہیں ہو سکدا مومن او ہے